جدو چپ کراؤن والے ٹر جاؤ جدو چپ کراؤن والے ٹر جاؤ پھر بڑا تو ہونا ہوتا ہے اس مہندی دا کی لاؤنا جدا رنگ نہ کوئی اتھے لین کی جانا جتھے گیان دی قدر نہ ہوئی جلے امام دے بچے نے آدھے بی بی کی پوچھ دیئے کھاندی وے بچیوں کون جے کہندے بی بی اسی مسافر آؤں مدینے دے مسلم دے بچے آؤں جلے بی بی دیاں کھانڈلیاں وے بچیوں کوئی عطا پتہ دسو وے کوئی حسب نصب دسو کھاندے بی بی کی پوچھ دیئے ساڈا حسب نصب بڑا اچائی ساڈا حسب نصب بڑا اچائی نی بی بی کی پوچھ دیئے اسی مدینے دے مسافر حسین دی آلہ اسی خاندان رسول قافلہ چلے آوے آدیا کلا اسالکم علیہ اجرا الا المحدد فی القربہ آوے بچیوں میں کر لے جاواں سید بچیانو میں آل محمد دی چوکی دار خاندان رسول دی نوکر جلے سید بچے عرض کردہ میں جناب جی گھر داخل ہوئے حارس دا گا رہی رات دا بکھا نلایا دلایا پیار دیتا ہے ماں والی لوری دے کے سلایا ہے ادھی رات دا بکھا ابو جی بچے بڑبڑائے ابو جی عرض کردہ پیالوں کو لفظ سن والے نہیں جلے بچے بڑبڑائے نہیں حارس اٹھیا میرے گھر چے شور کاند آئے آدھی وے سو جاوے ہم سایہ دے بچے نہیں جلے حارس اٹھیا وے کہند آئے یہ تے سونیاں صورتانے قریب آیا ہے ہندہ تسی کون جائے آندھے اسی مسلم دے بچے آؤ حارس نے تھپڑ اٹھایا آدھی وے بدبختہ وے حیاء کر وے آل رسولی وے قرآن دے سپارے آدھے وے چنہ دا ذکری وے قرآن دیا تائیں کلا اسالکم علیہ اجرن الا المعدتا فی القربہ وے آل رسولی وے حیاء کر وے یتیمی وے سمین نہ پھٹ جائے وے عذاب نہ آ جائے نہ ماری آدھی سید ہے تماچے نہ لگا قرآن کے والوں کو کنے ظالم سی اج ملے چے کوئی یتیم نو تھپڑ مارے لوگ بگانی لڑائی نہیں دے نہیں خیا کر او دا باپ سرتے نہیں میں تیرے نال سدھا ہونا میرے نال لڑ کے یتیم نے کی جواب دے نہیں یتیم دا درد ہر بندے دے دل چے آ جاندا ہے وہ ظالم کنے درد والے نن وہ کنے سخت سن کنے دنیا چ بے حیا سی نہ نبی دی حال دا حیا نہ کیتا حسین دے بچیاں دا حیا نہ کیتا علی دے بھتیجیاں دا حیا نہ کیتا علی دے پوتریاں دا حیا نہ کیتا آدھی ارے سید ہے تماچے نہ لگا قرآن کے ورکو زمین پر نہ گرا بسر بس زمین سہمی جاتی ہے وہ دیکھ مجھے پاک تم غمگین نظر آتی ہے وہ ظالمہ نہ ماری وہ زہرہ دی روح تڑپ جائے گی جلے دونوں شہزادیاں نو پکڑے آئے آدھا میں مانجی قتل کرائے گا انعام کے رحم لوانگا ابن زیاد دے دربار چو آخری لفظہ تک دپا کرانگا جلے دوستا دونوں شہزادیاں نو پکڑے آئے تلوار پکڑی گئی بڑا بولے آؤ وہ ظالمہ کی کرن لگ گئی کہندے نے میں سار اتارانگا آدھا ایک گل کراؤں مننے گاؤں کہندہ مننا گاؤں کہندہ میرے ننے ویر نو میرے سامنے نہ ماری پہلو میرے تیوار کری پھر میرے ننے ویر نو ماری میں تو ننے ویر دا لاشاؤ ویکھیا نہیں اجاڑاؤں میں اپنے ابو دا پیار دے دیوانا گوچ لے کے اپنے چھوٹے جے ویر نو آدھے نے لے او ویراؤ آ گلے لگ جاؤ عرض کردہ میں کہندے نے لے او ویر حوالے رب دے او ملے 4 دنہ دے اس دن عید مبارک ہو سی جس دن پھر ملانگے انہاں للہ و انا الیہ راجعون دونوں شہزادے شہید ہوئے نہیں ابن زیاد دے دربار چ سر پہنچے نہیں لوگ عرض کردہ پیاویں ادھر یک محرم دا دے نہیں
نہیں امام کربلا پہنچے نہیں لاما احسان لئی ظہیر شہید رحمہ اللہ نے لکھیا بھی لوگوں لفظ سنن والے نہیں جدو یکم محرم زادے نہیں امام کربلا پہنچے نہیں ادھر 5000 دا لشکر ابن سعد لے کے آیا ہے 1000 دا لشکر یزید لے کے آیا بھی ابن زیاد نے بھیجے آئے کربلا چ گھیرے قاتلو سید دا قافلہ کوفے تک نہ پہنچے جلے میدان کربلا اندر سید نو گھیرا گھت لیا گیا بھی عرض کرتا پیا ادھر خبر مل گئی امام مسلم شہید ہو گئے نہیں ادھر امام دیاں اکھاں ڈل پئیاں اج خاندان رسالت وچوں حیدر قرار دی خاندان وچوں قربانی ہو گئی سارے خاندان نو لے آئے اور حسین نے پہلے خیمے دے عباس نو کھڑا کیتا وے حضرت غازی عباس علمدار علم لے کے کھڑے نہیں آندے نے او میرے ویر عباس تو مینوں ماں والوں تے سکا نہیں پر باپ والوں تے سکا نہیں خون حیدری ایک باپ دی اولاد اج مشکل آ گئی ہے اندر امی فاطمہ دی تھی بیٹھی ہوں اندر حسین دی تھی بیٹھی ہوں علم لے کے خیمے دے دروازے اگے کھڑا ہو جاؤ کسے نو اندر آؤں دی اجازت نہ دیں اندر محمد دی توتری بیٹھی ہے شیر خدا دی پوتری بیٹھی ہے حسین دی تھی بیٹھی ہے زہرا دا دودھ پین والی بیٹھی خیمے تے کسے نو آؤں دی اجازت نہ دیویں خیمے تے پارا دیویں اج پرا بن کے وکھا دیویں حضرت غازی عباس اوے پراوانا نیاں تو لڑ دے جے پراوانا پلاٹاں تو لڑ دے جے پراوانا زمیناں تو لڑ دے جے آ حسین دا ویر دساؤ غازی عباس علمدار جلے حسینی خیمیاں دے سامنے عباس علمدار کرے نہیں ظالمہ نے پہلا وار بیجے آوئی کہندے نے ابھی بیعت کرو حسین کہندے نے ظالموں منو جان دے دے میں کاؤنا منو خط لے کے بلایا جے میں حسین ابن علی ہیں میں نواسا رسول ہوں میں جنت دا سردار ہوں جان دے جے میں کاؤنا جنہوں نانا رسول نے اپنے ہونٹ چسائے نے اپنی زبان چسائیے ہر میں لے ہوں میرے اشداد ہوں اپنے نانا رسول دی زبان چوس کے پیار ختم کر لاؤ تیرے نانے کل تیرا پیاسا رہنا برداشت نہیں ہوں دو نشہرہ ورکہ دعانے والو سیٹھ اسماعیل جنہیں دوست احباب گجران والے تو رضوان صاحب آئے نہیں ظلمکار بھٹا صاحب کیسا منظر ہوئے گا جلے نبی دیال انہاں دے کھمنے کھلو کے 7 محرم تک کے آوے گا کہ اسی آئے نہیں گے حسین آئے نہیں بلایا گیا میں آیا نہیں مہمان بنا کے بلایا جائے وہ ظالموں پہ وفائی نہ کرو مگر سب سوت چھڑ گئے وچ پردیسی اندر وچ پردیس تپ دی ریت ہاتھ محرم دا دے نہیں 3 شرطہ امام نے پیش کیتیا تفسیر ابن کثیر اٹھاؤں البدایہ والنہایہ لے کے آؤ 3 شرطہ امام نے پیش کی علی دا بچڑا جنگ نہیں چاہتا 3 شرطہ نہیں ابن زیاد دنیا دا کتا شمر دنیا دا کتا دی خاندان رسول دے خون دا پیاسا دی سلو ہو سکتی سی شرطہ منیاں جا سکتیاں دی حکمران کو لجایا جا سکتا دی مگر ظالم نے اعلان کیتا ہے شمر نو بیجے آؤ ابھی بیعت کرو جاؤ شمرہ خدا تینو غارت کر دینداؤ لانت کھٹ لئی تیری دنیا دیتے لانتیا قیامت تک لانتا برسن گیا قاتلہ نے حسین تے لانت جڑا حسین دے قتل تے خوش ہوئے او دے تے لانت جڑا حسین نو حق تے نمن نہیں او دے تے لانت کیونکہ نبی دا خاندانی اور لفظ سن والے نہیں جنہیں نبی امام ابن تیمیہ لکھے آویں جڑا حسین دے قتل تے خوش ہوئے اپنے ایمان دا بلا کرے امام ابن تیمیہ لکھے آویں اٹھاؤ کتاباں میں تیرے سامنے نقشہ رکھ جانا میں جلے 7 محرم دا دے نہیں کہندے پانی بند کر دو کہندے ظالمہ کس نبی دیال دا پانی بند کرنا میں جنہ دا نانا حوضے کو سردہ وارس ہے جنہ دا نانا حوضے کو سردہ وارس ہے عرض کردہ میں دنیا دیتے لفظ سنن والے آذرا نقشہ بیان کر جوانو سکم نو دوستا سید کربلاج 7 نو پانی تے باندے 8 نو پانی باندے 9 نو پانی باندے آخری واز حسین داوے جنرے قیمیاں جو باہر نکلے کہندے نے جان دے جے میں کون آؤں
کوفیاں دے سر جھکے ہوئے نہیں، اندروں ضمیر مرے ہوئے نہیں، مرے مکرے دا لاج نہیں۔ لوگوں میں 1:30 بجے جمعہ مکانا سی، مگر مینوں اجازت سی کہندے سی تسی 2:45 بجے تک جمعہ پڑھا لیا جی۔ میں اجازت چاہواں گا، لفظ سننے والے اجتماع کافی ہے، میں آخری بات کر کے اجازت چاہواں تاکہ واقعہ بھی کسے پاسے لگ جاوے نا۔ جدو 9 محرم دی رات ہے، سید نے آخری واز کیتا ہے کہ چلو مینوں کسے اسلامی سرحد دی طرف لے چلو، یا پھر نا جی بیٹھ کے میرے نال بات کر لو، یا حکمران کول چلو، اوتھے بیٹھ کے مذاکرات ہون گی۔ لفظ سنو، ابن زیاد نے کیا نہیں، شمر نے کیا ابھی بیعت کرو۔ حسین نے بیعت نہ انکار کر دیتا ہے کہ جدے اتنا دے اتے میرے بچڑے میرے پیر دا خون ہوئے، حسین ابن زیاد دے حد تے بیعت نہیں کرے گا، ظالم گورنر دی بیعت نہیں کرے گا۔ جدو 9 محرم دی رات ہے، خیمیاں والا ہے نہیں آندھی ہے میری دھی سکینوں، میری بہن زینب جان نہیں ہے، امی فاطمہ دنیا تو گئی، کیا سی میرا جنازہ رات دے اندھیرے چے جاوے، ہاں بھائی جان نہیں ہے میری بہن، کل جدو ویر دی لاش ویکھئی خیمیاں چو باہر نہ آویں، امی فاطمہ دے حیا نو داغدار نہ کری، کتے قیامت نو حسین دی ماں فاطمہ نو کوئی یہ نہ کہے نہیں جدی ماند کفن تے غیر دی نظر نہیں پئی، وہ دی تی کربلا چ بے پردہ ویکھی سی، آدھی وے میرے سونے ویرا زینب انجدہ صبر کرے گی، لوگ مسالہ دیا کر آخری ملاقات حسین دیئے خیمہ دے اندر آل میں سمجھایا ہے خبر دا دامن نہیں چڑھنا، صبح 10 محرم دا دینے جڑے نواسا رسول دے خیمیاں تے عملہ ہویا ہی، ایک تو بعد دوسرا شہید، دوسرے تو بعد تیسرا شہید، عرض کردہ 72 آدمیاں تے مشتمل قافلہ وے جدے چے بچے بھی شامل عورتاں بھی شامل نہیں۔ ادھر آنا محمد قاسم عباس جلے 10 محرم دی اثر آئی ہے، عزیزاں نے من اثر دا ویلائی، میرے امام نے تیمم کیتا ہویا وے، سید کربلا چے نماز نہیں چھوڑی، اذان نہیں چھوڑی، عرض کردہ جڑے سجاد، عرض کردہ زین العابدین نے، عرض کردہ علی اکبر نے قربانیاں پیش کر دیتیاں نے، امام زین العابدین پیاسے نے، جلے دوست عرض کردہ 10 محرم دا دین آیا ہے، عرض کردہ اثر دا ویلا ہے، نواسا رسول شہید ہو گئے نے، عرض کردہ لفظ سنو جنہوں شام غریبان دا نام دیتا گیا وے، 10 محرم دی رات ہے، خیمے اجڑے پے نے، اگا لگیاں نے، خاندان لٹے آئے، زین العابدین بچے نے، زینب اگے ہو گیاں نے، وے شمرہ میرے ویر دی آخری نشانی ہوں، وے میں محمد دی دھوتریاں میرے پلیاں اس پتیجے دیوار نہ کر، وے ظالمہ خدا دو ڈر وے بیماری، وے جنگان دا سولے ہسپتالاں تے بیمارہ تے حملے نہیں ہوندے، وے زین العابدین میرے ویر حسین دا آخری پتر ہے، امام زوری دے بھی استاد نے، امام حسن بصری دے بھی استاد نے، لوگوں امام زوری دے بھی استاد نے، عمر بن عبدالعزیز اس امام زین العابدین دی تربیت جو نکلے، جڑے دوستا 28 سال حکمران بنے، تے شیر تے بکری نے پانی کٹھا پیتا ہو، امام زین العابدین آخری پتر حسین دا بچے آئے، جدو دوستا 10 محرم دی رات ہے، آندے نے پھپو جان روندیاں کیوں جے، آدھی وے پتر لوکاں دیاں جد اجڑن تیاں ٹر جاندیاں۔ 10 محرم دی رات کوئی عام نہیں، سنیا جے لفظ میرے کر 5 لاشاں پیاں، سارا ملہ نہیں سوندا، کربلا چ زینب دے کول کونے گوچ پتیجیاں دیاں لاشاں پتران دیاں لاشاں، آسے پاسے لاشاں نے سر کٹے ہوئے نے، گھوڑیاں دیاں سماں دے تھلے تار رولے ہوئے نے، خیمے اجڑے نے، صندوق لٹے نے، خیمے اجڑے نے،
اندھیری رات کربلا دیے سلی زینب بیٹھی ہوئے زین العابدین ہون حسین دی تھی سکینہ ہوئے تے کہندیاں لوکاں دیاں جد اجڑن دیاں ٹر جاندیاں نے پیکے میں اجڑی کس پاسے جاواں سورے رہ نہ پیکے وہ سب پردیسی وطنی آئے تمہیں ویر موڑ مہارا آ جا میرے سونیا ویرا تینوں بیٹھی وازاں مارو اللہ نے اپنے نبی دی آل نو سرخرو کیتا حسین شہید ہو گئے آج حسین دا نام مٹان والے مٹ گئے انہاں دیاں نشان بھی نہیں مل دے حسین دا کربلا چ بھی راج آج اس گلی گلی حسین ملے گا کوئی ناصر حسین کوئی عابد حسین کوئی علی حسین کوئی محمد حسین تینوں ہر پاسے حسین دے نام دی نسبت ملے گی میں لکھ کے دے سکتا ہے کوئی دین محمد دی دی ورگے بے شک فاطمہ کسے دا نام ہوئے جمی پلی جڑی غیرت دے پردیاں وچ جدے سر تے نبوت دی چھاں ہوئے مدنی حیدر قرار دی ہوئے بیوی تے حسن حسین دی ماں ہوئے ایویں تے نہیں جاندا زمانہ حسین نو بڑیاں شان والا نا حسین دا اور علی دا پیارا ہے تے فاطمہ دا چینے ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین وآخر دعوانا الحمد للہ